نے بہت قرآن کدیوں مدین آیا کہ پانی پاپنی توند جم کے کدے جوان دنیا کیا حضور فرماندے نے دنیا تے جس اے دکھ نہیں پایا دنیا تے اے سکھ نہیں پایا کہ جڑا دوں کراں دا سانجا ایکو پاسا رکھ لہی دے جاں کیڑے رین محمد تھیو ہوئی کھان دے وڈا حالات درویش نے لکھیا حضر وچ لکھا وچ جو ساڑے ہوئیو توں لینا ہوئیو میں لینا وہ تیریاں میری آیا کڑا کس کارا تمہیں ڈھاپڑا ممی ڈابار ستایا بار بکلا کریا نہ تم کچھ کہنا نہ میں کچھ کہنا تیرا میرا تھکیر ہے کیا چندڑا نہ ایتھے تو رہنا نہ ایتھے میں رہنا حضور فرماندے نے جان دیوارے بندہ پیدا کاس واسطے کیتا ہے حضور فرماندے نے جان دیوارے ڈراونا بنیا ہاتھ نیلا دے درد کتھے نہیں آج کار دے بابے قصور بند لیتے نے اپنے گمانوی خیال آیا خالی کو خیالان دے گیڑ دے رے او جنہ سجڑا دے بوتا مان سی سالا اوہو جڑا میری آنکھیں میرے پیا کم آیا نہ کم کوئی کم جنا دے اسی لبیڑ میرے چھڑ دے جھوٹے آپ خیال بابا جانشا اے میں پانیوں مگن نگیڑ در حضور فرماندے نے ساری عمر میں یاڈا گنیا لکھا پیڑے کیتے گئی جوانی آیا بڑا پا کوئی
کوئی نہیں لگا نیڑے حضور فرماندے نے خاصاں دی گل یا ماں اگے تے نہیں ملا سفر کرنا محمد کتے آیا گیا ترنی اے بی بکفائی اے موتی درنے جوں گدے اگے دارا کریم محمد تیرا قدر کسے نے پایا حضور فرماندے نے دانشمندانو اس سپ نے لڑنا او ایک کھڈوں دو بار محمد ہمت جنا دی مارے حضور فرماندے نے نیچاں دی اشنائے کالا تے فیض کسے پایا چکر دے انگور چڑھایا ہر گچھا زخم آیا اے تم آدم اے تربوز نہیں بن گئے مشری کٹ کٹ پایا بے نسلا حاصل نہیں بن گئے پاویں لاکھ وارے سمجھایا سرکار فرماندے نے پہلا دے درویش لیتے نے بابے قصور ماندے نزدیکی سمجھ کے جنہ دے نزدیک ہویا او ہو جڑا میری کھیڑ دے رے پیا کم نہ آیا کم کوئی کم جنہ دے اسی لبیڑ دے رہا چھڑ دے جھوٹے آپ خیال چندڑا ایویں پانے او مکھن نگیڑ دے رہے حضور فرماندے نے بڑے بڑے اٹھیں دے ویکھے زوراور سات رانا بیوقوفاں دے نوکر جیٹھے